ایس جدید دور دے وچ، ایس جدید دور دے وچ اوہ اگلے سانجھاں سیر نہ رہے۔ ایس جدید دور دے وچ اوہ اگلے سانجھاں سیر نہ رہے، تے جمے ماپیاں دے وی ہین دشمن، اوئے ویر وی سکے ویر نہ رہے۔ تے بس ذہن ہن لوٹی لٹن دے، بس ذہن ہن لوٹی لٹن دے، اوئے اگلے پیر فقیر نہ رہے۔ او قیامت توں پہلے ہی قیامت اے، ساڈے کول ایمان نذیر نہ رہے۔ قیامت توں پہلے ہی قیامت اے، ساڈے کول ایمان نذیر نہ رہے۔ تے اوہنے مارے دھس کے پتھر، اوہنے مارے دھس کے پتھر، اسیں جھلے ہس کے پتھر۔ اوہنے مارے دھس کے پتھر، اسیں جھلے ہس کے پتھر، فیر وی جیندا پھرنا ہاں، فیر وی جیندا پھردا ہاں، نہیں رکدے وس دے پتھر۔ وعدے کر کے توڑ نبھاون دے، وعدے کر کے توڑ نبھاون دے، تیں پورے آپ نہ کیتے۔ ہئی کنڈ کیتی ساری زندگی لئی، اساں انج دے پاپ نہ کیتے۔ تیرے ہجر وچ اکھیں رت روئیاں، کسے ہنجو صاف نہ کیتے۔ لا کے پیڑی مرض وچھوڑے دی، نذیر نال انصاف نہ کیتے۔ تے جیہڑا پتن تے بہہ کے کیتا ہا، مینوں اج وی وعدہ یاد اے۔ تے میں آکھیا ہا، تیتھوں نہیں نبھنی، تیں چا لئے قرآن وفا دے۔ او کتھے گئے تیرے گوڑھے گوڑھ او سنگتاں دے؟ او مینوں ٹھگیا ای یار وساہ کے، کجھ ڈر اوئے ظالما رب کولوں، آخر ہونا ای پیش خدا دے۔ مہربانی۔ بہت شکریہ جی۔ اس توں بعد میں گزارش کراں گا نوید انجم صاحب آون تے کلام توں نوازن۔ بھرپور تالیاں دی گونج، نوید انجم صاحب۔